السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ، چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تسی سبسکرائب نہیں کیتا تے ضرور کرو۔ لو جی، اج ذرا خبراں خبراں تے وی گل کر لئیے۔ ہاں جی، خبراں ایہہ نیں کہ جی عمران ریاض خان نوں روک دتا گیا جی۔ اوہ حج تے جا رہے سن، جیویں تہانوں پتہ ہونا، بڑے عرصے دی کوشش کر رہے سی عمران ریاض خان صاحب کہ کسے طریقے نال میں حج کر آواں، تے اوہ اوہناں نوں اجازت وی مل گئی۔ اوہ سارے اوہناں نے اپنے ECL توں نام کڈھوایا، عدالت توں گئے، سارا کلیئر اپ ہوئے تے بڑے خوش سن۔ اوہ خوشی ہوئے وی کیوں نہ، جدوں اللہ دے گھر جا رہیا ہوئے بندہ، حج جیسی سعادت جیہڑی اوہ حاصل کرن جا رہیا ہوئے، تے بندے دا دل ہی باغ باغ ہوندا ہے کہ یار ایہہ تے، اوہ تے زبان تے شروع ہو جاندا جیہڑا اوہ کہہ رہے سن کہ لبیک اللہم لبیک۔ ہاں جی، اتنی خوشی دے وچ فیملی نال جا رہے سن، سارا کجھ کلیئر ہے، عدالتی احکامات ہے کہ جان دیو۔ ہاں جی، لیکن ہویا کی؟ فیر روک لیا گیا۔ ہاں جی، ایئرپورٹ تے روک لیا گیا۔ پہلے وی پچھلے سال وی اوہناں نے جان دی کوشش کیتی، اودوں وی روک کے اوہناں نوں اریسٹ کر لیا گیا، غائب کر دتا گیا۔ لیکن اوہدی لگن سی کہ یار میں جانا، میں حج کرنا۔ اور ایسی گل نہیں گی کہ اوہ پہلے گئے تے جاں واپس جیہڑا نا نہیں آن گے۔ ہاں، ایہناں نوں ایہی ڈر ہے نا کہ بھئی ایہہ باہر چلا گیا تو اوتھے آواز چکے گا، ہاں جی، ایہہ واپس نہیں آئے گا۔ اوہ عمرہ کرن گیا سی اودوں عمران ریاض خان، اوہنوں کئی لوکاں نے کہیا عمران ریاض خان صاحب نوں اوتھے کہ خان صاحب واپس نہ جاؤ۔ ہاں، اوہ کہن لگا، نہیں، میرا گزارا ہے ہی نہیں پاکستان دے۔ اوہنوں پتہ سی اوہ پھڑیا جائے گا، فیر واپس آ گیا پاکستان۔ ہاں، کئی واری گیا، کئی واری واپس آ گیا۔ ہن اوہ حج کرن جا رہیا، نہیں جان دتا گیا۔ یار، کڈی غلط گل ہے یار، اتنا کوئی خدا دا خوف کر لو یار، کوئی دیکھ لو یار کہ اوہ اک سعادت ہے حج، حج دا جیہڑا نا جانا، اوہدے تے روک لتا اوہناں نوں۔ اور ایہناں دی ایہہ کرتوت ایہناں دی آہی نا، سانوں پتہ کنے روکیا۔ ہاں، اور سانوں پتہ کیہدے کہن تے رکوایا گیا، کیونکہ کیہدے خلاف بولدے نیں؟ ایہہ جیہڑی چور فیملی ہے، ایہہ جیہڑا نواز شریف بے غیرت، ہاں جی، ایہہ بیٹھا اتے جم کے، اور ایہہ جیہڑی لاڈو رانی پنجاب تے جیہڑی مائی تندور والی مسلط ہے، ہاں، اوہ کھل کے بولدے نیں ایہناں دے خلاف۔ ہاں، ایہناں دے جیہڑے گند ہے نا، اوہ منظر عام تے لے کے آندے نیں کہ ایہہ چول لوک، ایہہ بے غیرت لوک جیہڑے نیں پاکستان نال کی کر رہے نیں۔ ایہناں نوں ایہہ غصہ ہے۔ ایہہ فیر اپنے احکامات اتے پہنچاندے نیں۔ ہاں جی، اوہناں نوں ہی، جنہاں دی مرضی دے بغیر نہ کوئی ملک چ جا سکدا، نہ کوئی واپس آ سکدا۔ اوہ فیر ایہناں نوں روکدے نیں۔ ایہہ پچھوں چوراں the pressure ہے کہ جی ایہناں نوں روکو۔ تے بڑی غلط گل ہے بھئی بہت زیادتی ہوئی ہے عمران ریاض خان نال کہ بھئی جد عدالت نے اوہناں نوں حکم دے دتا ہے کہ ایہناں نوں جان دیو، نام کلیئر کرو ECL توں، فیر وی کلیئر نہیں کیتا۔ تسی ایہہ دیکھو کہ یار جنگل دا بادشاہ کنے طاقتور نیں یار، جنگل دا قانون ہے جی، کہ اوہ عدالت دا قانون اوہناں نے ردی دی ٹوکری سٹ دتا اوہناں نے کہ ساڈا قانون چلے گا ایتھے، جنگل دے بادشاہ دا قانون چلے گا، کہ جنگل دے بادشاہ دے خاص لاڈلے راج دلارے جیہڑے نیں چور لٹیرے، ہاں، اوہناں دی فرمائش ہے کہ ایہنوں نہیں جان دینا، اک صدیق جان نوں نہیں جان دینا۔ ہاں جی، صدیق جان نے وی عمرے تے جان دی کوشش کیتی، ہاں، اوہ وی عمرے تے جا رہیا سی اپنی فیملی نال، اوہنوں وی روک دتا گیا۔ اوہنوں تے خاص سپیشل رکوایا گیا نا، کیونکہ تنگ کرنا ہے۔ ہاں، کیونکہ مائی اوہدے کول بڑی ناراض ہے۔ ہاں، میاں صاحب دا خاندان، مائی ٹرکاں والی، مائی تندور والی، بہت خلاف ہے کہ جی ایہہ صدیق جان نوں تنگ کرنا۔ اوہنوں پھڑوا وی دتا سی، مائی نے خاص پھڑوایا سی اوہنوں کہ ایہہ صدیق جان نوں اندر کرو۔ ہاں، عمرے تے نہیں جان دتا اوہنوں، عمران ریاض خان نوں حج تے نہیں جان دے رہے۔ یار، کوئی جنگل دا وی کوئی قانون ہوندا ہے یار، کوئی خدا دا خوف کرو۔ اوہ جنگل دے بادشاہ جیہڑے نیں، جنگل دے قانون چلان والے، کوئی ایہہ وی دیکھ لین کہ چوراں دے تسی پچھے لگ کے تسی اپنی قوم دے خلاف ہوئی کھلوتے ہو۔ ہاں، کنی دیر ایہناں دیاں فرمائشاں تے ختم ہون والیاں ہے ہی نہیں۔ ہاں، ایہناں دیاں فرمائشاں ہمیشہ، ایہہ تہانوں کہندے رہن گے غلط کم دا، تسی کردے رہوو گے۔ بھئی عدالت دا حکم من لو، کوئی شرم حیا آندی تھوڑی جیہی۔ ایہہ بڑا افسوس جی عمران ریاض خان صاحب نال کہ حج دی سعادت، ہن گئے نیں دوبارہ عدالت چ، تے ہوئے نیں عدالت the case لے کے، لیکن اگے جج کیہڑا بیٹھا ہے؟ ہاں، جج وی ایہناں دا ٹٹو بیٹھا اگے۔ ہاں جی، ایہہ جیہڑا اسلام آباد ہائی کورٹ دا چیف جسٹس ہے، اوہ وی انگلی دے اشارے توں بغیر اوہ کوئی فیصلہ دیندا نہیں۔ ہاں جی، تے بڑی بہت ہی تسی کہہ لو کہ پاکستان پستیاں دے وچ گر گیا۔ ہاں، جیویں تسی کہہ لو کہ کمپنی سرکار جیہڑی ہے نا، ایہہ چوراں دے نال رل کے ننگی ہو کے کھڑی نا عوام دے سامنے، بالکل انج ہی قاضی وی ننگا ہو کے کھلوتا عدالت دے وچ۔ ہاں جی، اج جو کجھ ہو رہیا کہ PTI دیاں مخصوص نشستاں جیہڑیاں نیں اوہ ونڈیاں گئیاں نیں، اوہدا کیس چل رہیا تے قاضی بولن ہی نہیں دے رہیا عدالت دے وچ۔ ہاں جی، قاضی کہہ رہیا کہ بس فیصلہ میرا ہی ہے۔ ہاں، باقی اتنے سارے جج بیٹھے، کسے نوں ہمت نہیں ہو رہی سوائے دو تن ججاں دے۔ ہاں، جسٹس اطہر من اللہ، جسٹس منیب فاروق صاحب نیں، ہاں جی، اک ہور مندوخیل صاحب نیں۔ اوہ تن کو جج بول رہے نیں، باقی سب چپ کر کے ڈرے سہمے بیٹھے نیں کہ بھئی قاضی دے خلاف اسیں کوئی اک گل وی کر دتی، ہاں، تے سانوں ایہنے چک چکوا دینا ایتھوں۔ ہاں، اینا ڈر، اوہ اینی محبت تہانوں اپنیاں نوکریاں نال، اپنیاں جاناں نال۔ ہاں، عوام اپنی جاناں تے کھیل گئی، ہاں، اوہدا کوئی فکر نہیں، پورا ملک ڈب گیا، کوئی فکر نہیں۔ ہاں، قاضی جیسا بے وقوف اور ہردماغ آدمی پتہ نہیں ایتھے تک پہنچ کیویں گیا۔ یقین کرو، اوہی چاپلوسی، اوہی شریف خاندان دی نوکری، ہاں جی، جیہڑی اج تک ایہہ کردا رہیا، اور جنیاں ایہنے جائیداداں بنائیاں نیں، اوہدا حساب کوئی نہیں۔ ہاں، کیس ایہدے تے ختم۔ اور جیہڑے جنگل دے بادشاہ صاحب نیں، اوہناں نال ایہناں دی اک لیک سلیک، ہاں جی، سارا کجھ اوہناں دے کہن تے کرنا، تے فیر لازمی گل اے، باقی ججاں نے ڈرنا ای اے۔ ایس توں بہتر سی کہ استعفے دے کے اپنے گھر چلے جاؤ، اگر ایہہ قاضی تہانوں قبول اے۔ یقین کرو، بیڑے غرق کر کے رکھ دتے نیں پاکستان دے وچ۔ کوئی قانون، کوئی لا، کوئی کجھ نہیں گا۔ ہاں، اوہی خان صاحب صحیح کہندے نیں نا کہ جنگل دا قانون اے۔ ہاں، اور جنگل دا بادشاہ راج کر رہیا اے، اوہدا ای قانون چلدا، اوہ جو کہہ دیندا اے، اوہ ہوندا اے۔ ہاں جی، عدالت کی چیز اے؟ ہاں، عدالت کی، بیوروکریسی کی، ہر جگہ تے جیہڑا نا بیڑا غرق اے۔ کم سیریس ہو گیا اج، لیکن خبراں دا کم فیر ایویں سیریس ای ہوندا اے۔ ہاں جی، میں کہیا اک وی لاگ ذرا ساری چیزاں تے تبصرے وی ہونے چاہیدے، کوئی دل دے پٹولے جیہڑے نیں اوہ وی جیہڑا باہر رکھنے چاہیدے نیں۔ افسوس ای بڑا ہویا یار دیکھ کے۔ عمران ریاض خان دیاں پہلے ویڈیو آ رہیاں سی، ہاں جی، کہ یار حج تے جانا، لبیک اللہم لبیک، خوشی بڑی ہوندی اے یار۔ ہاں، اوہنوں ایئرپورٹ تے روک لیا گیا یار۔ کڈی زیادتی یار، کڈی غلط گل اے۔ صرف ایہناں نوں خوش کرن واسطے کہ چور خوش نیں۔ ایہہ چور تے کدی راضی ہون نہیں لگے جد تک تسیں ایہہ پاکستان دا بیڑا غرق کر کے یا پاکستان دی اک وصیت بنا دیو، ہاں، ڈاکومنٹ بنا دیو کہ اسیں پاکستان شریفاں دے نام کیتا۔ ہاں، فیر شاید ایہناں دیاں فرمائشاں ختم ہو جان۔ ہاں، فیر آپ کر لین گے سارا کجھ اے۔ جو چور، لٹ مار، بے غیرتی اے عدالت دے وچ، اوہ بے غیرتی پھیلی پئی اے ہر پاسے، جیہڑا کوئی پرسانِ حال نہیں۔ مہنگائی دیکھ لو کنی ہو رہی اے۔ ہاں، جنی گرمی پے رہی اے، اوس توں زیادہ مہنگائی پے رہی اے۔ ہاں، اوہ ایسے بے غیرت نیں، ایہناں نے کی ریلیف دینا؟ اک شخص ڈٹیا خان، عمران خان جیل دے وچ، ہاں جی، باقی سارے دگڑ دلے نیں۔ اوہ کہی جاندا بیٹھا کہ بھئی تسیں ڈھٹھے کھوہ چ چھال ماری جا رہے او، ایس توں باہر آنا بڑا مشکل ہو جانا اے۔ ہاں، باہر نکلدے وقت تہاڈی ایسی تیسی پھر جانی اے، نہ اینا ڈیپ گرو عوام دیاں نظراں چ۔ ہن تے گر گئے نیں۔ ہاں، ہن تے ننگے ہو کے ڈگے نیں سارے۔ سب نوں پتہ لگ گیا کہ یار ایہناں نے بے غیرتی مارنی اے۔ ہاں، تے بہرحال جی، بڑے افسوس دی گل اے جی، جو کجھ جتھے وی ہو رہیا، اوہدے تے مذمت کیتی جا سکدی اے، افسوس کیتا جا سکدا اے، ایس توں زیادہ ہور کیتا کجھ نہیں جا سکدا۔ ان دی اینڈ اوہ گل اوہی اے کہ عوام نے آپ باہر نکلنا پینا۔ جد تک عوام باہر نہیں نکلے گی، بھل جاؤ۔ ہاں جی، اگر تسیں سوچ کے بیٹھے او کہ جی پی ٹی I دی جیہڑی باہر قیادت اے، ہاں جی، سو کالڈ، ہاں جی، ایہہ جیہڑے بڑے بڑے بہادری دے بیانات دیندے نیں اوتھے کے پی جا کے، ہاں جی، اوہ اسیں ایہہ کر دیاں گے، اوہ کر دیاں گے، فلانے، پنجاب دے وچ آندے ای انج بھگی بلی بن جاندے نیں، کیونکہ پنجاب دے وچ مہارانی دی حکومت اے۔ ہاں، مہارانی the order اے، ایتھے کوئی احتجاج نہیں ہونا چاہیدا، مہارانی نوں کوئی پرابلم نہ ہووے۔ پنجاب، خان صاحب اندروں کہندے نیں پنجاب چ احتجاج کرو۔ ہاں، ایہہ دگڑ دلے سارے کے پی دوڑ جاندے نیں، اوتھے جا کے جیہڑا نا اوہ جلسے جلوس کر کے تے فیر واپس آ جاندے نیں پنجاب دے وچ بھگی بلی بنے۔ کیوں؟ کیونکہ ایہناں نوں اجازت نہیں گی کہ مائی دے خلاف جیہڑا نا کوئی احتجاج ہووے۔ مائی نوں اینج کھلی فیلڈ دتی ایہناں نے، مائی تندور والی نے۔ پتہ نہیں کیہڑیاں گندیاں فلماں مائی نے لکھیاں نیں، اللہ دی قسم اے۔ اللہ معاف کرے۔ بہرحال جی، ایہہ گل ہور بات ہو رہی اے تے بڑی مذمت، بڑا افسوس کیتا جا سکدا، ہور کجھ نہیں۔ تے ملدے آں دوسرے فنی وی لاگ دے وچ۔ اللہ حافظ۔